آ جا وی آ جا۔ Very good. آہ تاں ٹھیک ہویا۔ نہیں، نہیں، ٹھیک۔ واہ، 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 واہ۔ شاباش۔ اوئے آہ کیڈا وڈا تے آہ نکا جیہا۔ توں کیوں نکا رہ گیا ہیں؟ تیرے تے پوری پیلی دا بھار پے گیا سی کہ ایتکی قطرے نہیں پیتے، سک گیا توں۔ آہ دے، آہ وی بھورا ٹھیک آ۔ چل کوئی نہیں، اسیں تاں ویچنا ای آ، آپ ای گاہک لے جان گے۔ ہائے، بسم اللہ، بسم اللہ۔ آ لے۔ اوئے توبہ۔ آ جا ایتھے۔ اوئے ہوئے ہوئے۔ بسم اللہ۔ مالکا، رحمت کر دے، روزی رزق اضافے کر دے۔ ہائے۔ ہائے۔ آہ ہے 10-12 کلو دا۔ چل، کوئی گاہک آؤگا، لے جو سارا ای۔ جنا منگیا میں دے دینا ایہنوں تازہ۔ یہ دیکھیں دکان۔ ہاں، ہاں، بس، بس۔ سبزی تازی لگ رہی املی ایتھے مینوں۔ ہاں، سبزیاں تازیاں ہوندیاں ایہناں کول۔ تازیاں۔ نالے پنڈ تھاں ہیگی آ، ایہناں نے کیہڑا جا کے منڈیوں لیاؤنا وا یا سپرے لاؤنا وا۔ تینوں گونگلو ورگا کر دینا دناں چ میں۔ دیکھ سہی۔ امرود، کدو۔ کدو آ۔ ہاں۔ گھیا وی آ۔ ہاں، اوہ گھیا، توری وی آ۔ ویکھو، ویکھو بھا جی، تازہ بھا جی۔ دیسی لہسن۔ دیسی لہسن۔ سب توں وڈی گل۔ دیسی بھا جی، دیسی۔ اوہ بغیر سپرے توں بی بی جی۔ ہاں۔ السلام علیکم۔ تھلے تاں آؤ بھا جی۔ بھا جی، میں کیہڑا چھت تے چڑھیا، تھلے ای آں میں۔ آ تخت توں تھلے آ جاؤ بھا جی۔ اچھا۔ لؤ بھا جی۔ سبزی والا تاں اینی ٹوہر نال بہندا نہیں جداں بیٹھے تسیں۔ او بھا جی، چھاویں کر کے بیٹھا سی، دھپ آ چڑھی اے۔ بھا جی، ایہہ گھیا کدو۔ نظر آ گیا سی سانوں، دیکھ لیا سی۔ ہاں، ویکھو، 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 امرود وی پئے۔ بھا جی، ایہہ گھیا کدو کیویں لائے نیں؟ بی بی جی، اوہ فصل چوں توڑ کے لائے آ۔ فصل چوں توڑ کے؟ ہاں جی۔ اوئے، کداں دی عقل وا تیری، تینوں ریٹ پچھن ڈئے آں۔ اوہ، ریٹ بھا جی 100 روپیہ۔ اسیں تہاڈے کول کتے بہتے لینے آ؟ 100 روپے کلو آ، بغیر سپرے توں۔ ایہہ تسیں کھاؤ گے، تہاڈے ٹھنڈ پے جائے گی۔ ایہہ بیماری نہیں بندی۔ مہنگے آ۔ ہیں؟ مہنگے۔ مہنگے آ۔ بی بی جی، کی ہو گیا؟ ایتھے تاں کاراں والے جاندے، کوئی 5 کلو، 7 کلو لے گیا، تازہ سبزی آ۔ لے گئے نہیں فیر اج؟ ہاں۔ اوہ تاں اوہ لائے ہون آ۔ اچھا، لائے ہون آ۔ ہاں، لائے ہون آ۔ تے تسیں لجاؤ اک دفعہ۔ تاں رائتہ ای بناؤنا آپاں، فیر کتے کھا لاں گے، اوہ پچھ آپ۔ ایہہ بھا جی گھیا توری 100 روپے کلو۔ گھیا توری؟ جی، جی۔ ایہہ تے لگدا مینوں 3 دن پرانی اے ویسے ای۔ ہاں۔ سپرے والی اے یار، ایہہ نہیں۔ سپرے والی۔ سپرے کتے باڈی سپرے لائی اے نا؟ Body spray. دس۔ او بھا جی، اوئے کھا کے تاں ویکھو۔ او یار، کچی آ ساری۔ تے تسیں وی رج کے کھاؤ گے جدوں پکاؤ گے تسیں ایہنوں۔ نہیں یار۔ تے بھا سبزیاں اینیاں تھوڑیاں لائیاں، کی گل؟ او بی بی جی، پتہ کی اے، تہانوں پتہ وا کہ جگہ جگہ لوکاں نے لائیاں۔ ہن میں ایتکی حلوہ کدو لایا، گھیا کدو لایا۔ ہاں۔ آہ بھنڈی 150 روپے کلو۔ بھائی ایڈیاں سبز رنگ کیتا۔ بی بی جی، ایہہ کتے گیٹ آ وی رنگ کیتا؟ ایہہ بھنڈیاں قدرتی رنگ آ۔ مجھے تو دکان نہیں سمجھ میں آ رہی، دیکھو نا یہ کیا گند ڈالا ہوا ہے اس نے۔ او بھا جی، گند نہیں ہے، ایہہ میری دکان نوں ایتھے 20 سال ہو گئے آ۔ ایہہ 20 سال چ تیرے کول کندھاں ای نہیں ہوئیاں دکان دیاں؟ ہاں، دس ڈھارا جیہا بنایا۔ او بی بی جی، ہوا آؤندی رہندی آ۔ او بس، ایڈی ماڑی دکان، ہوا۔ اک ہنیری آئی تیری دکان، اوہ اگلے سٹاپ تے جا پینی اے۔ او بھا جی، پنڈاں تھاواں چ ایداں دیاں دکاناں ہوندیاں۔ او یار، پنڈاں تھاواں دیاں دکاناں ایداں دیاں ہوندیاں، دس، ایتھے ہن لڑائی ہون لگ پئی تاں توں چھٹک چھٹک کے دوڑ نہیں سکدا کتے۔ او میں کل ویرے دوڑنا واں، ایہہ دکان آ میری۔ ایہہ کیہڑی دکان آ جیہنوں تالا ای نہیں لگنا؟ اٹاں رکھ کے جانا واں؟ اوئے، اٹاں رکھ کے جانا، دکان آ میری بھائی۔ او دکان نہیں اے کوئی، ڈھابا کہہ ایہنوں۔ او ڈھابا نہیں ویرے، پتہ کی آ، تسیں آئے آ شہر چوں، کتھوں آئے، کتھے تسیں؟ اسیں فیصل آبادوں۔ تے اوتھے ای رہ پینا سی، میرے ول نوں ترے آئے۔ تسیں دسو لینا کی اے؟ تازہ میں توڑ کے لیایا بی بی جی۔ اتے چڑھ کے بہہ جاؤ۔ اتے چڑھ کے بہہ جاں کاہتوں؟ دکان تے بیٹھو نا، دھپ وا۔ اتے چڑھ کے میں گھوڑا کھڑا کیتا اوتھے؟ ہاں۔ اتے بٹھا لا توں، صوفہ تاں رکھیا نہیں ہیگا۔ بی بی جی، تسیں آؤ ذرا۔ تسیں بیٹھو، میں دیکھدا سبزیاں۔ بھائی، میں تے تیری دکان دا کھلارا ویکھ کے آئی آں۔ جھاڑو لے کے آئے؟ کھلارا ای آ دکان چ، سامان تاں کوئی وی نہیں۔ تے اندر ککھ وی نہیں دکان دے۔ او بھراوا، امرود 150 روپے کلو، 100 آ۔ بی بی جی، بھنڈی تازہ، دیسی لہسن۔ کتے گھر لے جاؤ گے، بچے وی دعاواں دین گے۔ ہن تسیں لینا کی اے، ایہہ دسو۔ املی، پیاز لینا، اوہ نظر ای نئیں آ رہیا۔ بی بی، جے نظر نئیں نا آ رہیا، تسیں لینز لواؤ یا ایہناں نوں کوئی عینک لوا کے دیو، نظر خراب آ۔ تے نئیں نظر آؤن ڈیا، سچی کہن ڈئی اوہ۔ تہانوں وی نئیں نظر آ رہیا؟ نئیں، کتھے آ؟ اوہ ہے ای نئیں بھائی۔ آ لے۔ ہاں، اوہ کوئی نئیں اے، اوہ وی لے آواں گے، بے فکر ہو جاؤ۔ تے بھائی، توں لے کے کی بیٹھا ایتھے؟ بی بی، میں ساہ لے کے بیٹھا۔ ساہ لے کے بیٹھا۔ اوہ ایہہ ویکھو، ایہہ لو، میں بہہ گیا، تسیں وی بہہ جاؤ کتے ٹک کے۔ بہہ جاؤ، کرسی لگی اے ایتھے۔ اسیں بیٹھے ای آئے آں فیصل آبادوں، موٹر سائیکل تے بہہ کے ای آئے آں۔ کریلے وی نئیں ہیگے۔ بھائی جان، ایہہ ویکھو، ایہہ کریلا، ایہہ تسیں پسند کرنا وا، ایہدے نال دے میں منگا لینے آ آرڈر تے۔ ایہہ کریلا نئیں، ایہہ چیلا لگ رہیا کریلیاں دا، کلا ایہہ ای اے؟ او نئیں نئیں بی بی جی، ایہہ تسیں صرف دسنا بئی ایہدے نال دے چاہیدے آ یا ایہہ توں وڈا سائز چاہیدا اے۔ یار، توں کیہڑی پراپرٹی دے حساب نال سبزی ویچن ڈیا واں؟ سانوں دکھا کتھے پئے، اسیں چن کے اپنے کریلے لے لئیے۔ بھا جی، میں بچے نوں کہنا وا، اوہنے تازہ توڑ لئے ہونے آ۔ کریلیاں توں علاوہ ہور وی کجھ دیکھ لؤ کہ گھر پکدے کریلے آ۔ چل دیکھ لا ہن ایتھے جے کجھ نظر آؤن ڈیا تینوں، تے کدوآں توں علاوہ ہے ای ککھ نئیں۔ آ ویکھو۔ تے املی، میں ہانڈی کیویں بناواں گی؟ مسالہ تے ہے نئیں۔ مسالہ بی بی اپنے گھر بنا لیو، 10 فٹ ریتا لئیو، 5 فٹ بجری لئیو، ادھی بوری سیمنٹ دی مکس کر کے مسالہ بنا لیو۔ اوئے، توں سبزی والا ای آ۔ نئیں بئی تسیں کاہدا مسالہ کہن ڈئے؟ سبزی چ نئیں پیندا دھنیا، ادرک، مرچ، کتھے لہسن لُہسن؟ ہاں۔ او دیسی دا، ایدھر ہووو بھا جی، ذرا پرے تے ہو جاؤ۔ آہ دیکھو بی بی جی، ایہہ ویکھو دیسی لہسن، ایہہ خوشبو لوو ایہدی ذرا۔ بھائی، ایہہ ناساں چ لینا وا اسیں۔ نئیں نئیں بی بی جی، خوشبو تے لوو۔ لہسن چنگا وا۔ لہسن چنگا وا، تسیں ماڑے آ۔ ہاں، املی، تیرے رنگ دا نا تاں چنگا لہسن، پھڑ۔ ایہہ کداں وا؟ ٹھیک آ بھا جی ہن۔ اوئے، میں ریٹ پچھیا تے حال نئیں پچھیا۔ ریٹ بھا جی 600 روپے کلو۔ تہانوں منڈیوں وی 600 نئیں لبھنا۔ اوہ 400 روپے تاں ریڑھی والے ویچن ڈئے آ۔ اوہ بھا جی دیسی نئیں، اوہ فارمی آ۔ ایہدی تسیں خوشبو لؤ۔ فارمی چ دیسی چ کی فرق آ؟ اوہ بھا جی دیکھو، جیہڑا فارمی آ، اوہ جل ترنگ نال تیار ہویا، ایویں بے ٹائمیاں سپریواں۔ ایہہ مالک نے قدرتی، آہ دیکھو، تازہ، بغیر سپرے توں۔ او یار شہزادہ، توں میرا مسئلہ حل کرتا۔ بیگم، کتھے آپاں جا کے اوتھے پٹرول پواؤنا سی، لیٹر دے دے آہ۔ اوئے! لیٹر پٹرول دے دے۔ تاں پٹرول نئیں ہیگا گڈی چ۔ او بھائی، میری گل سن لو اوئے، چھوٹی مکھی دا شہد آ اوئے۔ ایہہ 3500 روپے دا کلو آ۔ اوہ چ پا کے مڑ کے توں 3 دن ایتھے کم کرنا وا۔ شہد؟ اوئے، ایہہ تیری چھلیڈے والی دکان تاں نئیں ہیگی، ہر شے ایتھوں لبھی جان ڈئی اے۔ او نئیں بھراوا، ایہہ بہاولپوروں منگایا وا۔ آئی سمجھ؟ ہاں جی۔ اور ہدایت والا شہد آ بیری دا وا۔ آہ میرے کول جامن دا وی پیا وا، 2000 روپے کلو آ۔ ایہہ ویکھو۔ ایہہ جامن دا۔ کی مزہ آ رہیا تہانوں جامن دا؟ جامن دا؟ بی بی، جامن دا۔ یعنی کہ جامن دے پھلاں دا۔ اچھا، جامن دے پھلاں دا۔ ہاں۔ ایہہ کی ریٹ اے ایہدا؟ ایہہ تہانوں 2000 روپے کلو لبھ جائے گا۔ نئیں نئیں، ایہہ نئیں۔ بھا جی، تسیں ہتھ کرو، ہتھ کرو بھا جی۔ پرے، پرے کرو، میں کہیا ہتھ پرے کرو۔ پرے کرو۔ ہاں، ایہہ پرے کرو۔ او بی بی جی، پتہ کی اے؟ تے ہے توں سبزی والا، پر عقل بہت اے تینوں۔ ہاں۔ چودھری جی، پتہ کی اے، تہاڈے ورگے لوک آؤندے آ تے ایتھوں شیواں لے جاندے۔ امرود کداں وا؟ بھا جی، امرود جداں وی اے، تسیں جیہنوں ہتھ لاؤنا، اوہ چ سنڈی پے جانی۔ یقین کرو، تسیں مینوں دسو، میں تہانوں چک کے دینا۔ ایہہ چ سنڈی ہیگی اے؟ املی، چیک کرو ذرا۔ ہے سنڈی ایہہ چ؟ نئیں۔ فیر تسیں ایہہ نہ کھاؤ، تسیں سنڈی والا کھاؤ، کیونکہ تہانوں اوہ موافق آ۔ سنڈی والا کھاؤ۔ بھائی، کی ہو گیا تینوں؟ بی بی، تسیں دسو، میں تہانوں کیہڑی شے کھواواں ایہناں چوں؟ اچھا امرود کڈھ کے نا تہانوں میں۔ ہاں، اچھا، ذرا کوئی نرم جیہا۔ ایہہ۔ ایہہ تے کچا۔ بی بی جی، ایہہ توں زیادہ نئیں۔ میرا مطلب ایہہ جیہڑا کھا رہیا نا، ہاں، ایہہ ایداں دا، ایہدا صرف رنگ ای ایداں دا وا۔ نئیں، کوئی نرم جیہا لے کے آؤ ذرا، سافٹ جیہا۔ نرم جیہا؟ ہاں۔ کی بی بی جی، کتے رکھ کے بوہ چ سونا وا؟ لے، دیکھو۔ آہ دیکھو، ایہہ توں نرم زیادہ کوئی وی نئیں ہیگا۔ او یار، تیرے کول صرف تن چار سبزیاں ای آ۔ بھا جی، تسیں چاٹ بناؤنی آ؟ آہ سبزی اک اک گھر پکدی آ۔ چلو، آ سانوں ایتھے نئیں دکان گل بننی اپنی۔ اک منٹ بی بی جی، تسیں ذرا منہ تاں مٹھا کرو بھا جی، ایہہ وی دیکھو کھا کے۔ آ املی، چیک۔ ایہہ دیکھو، کیسا لگا، صحیح صحیح دسنا۔ بئی کیا کہنے بئی۔ مینوں لگدا تہاڈے دند تھلے سنڈی آ گئی اے۔ ہیں؟ او توں مینوں کی سمجھدا اوئے؟ بھا جی، تسیں ساڈے گاہک او، میں تہانوں ککھ وی نئیں سمجھدا۔ بھائی، کی بھا امرود؟ بی بی جی، 150 روپے کلو۔ توبہ، توبہ، توں تے لٹنا پیا۔ میں تہاڈے کانٹے لاہ لئے؟ اوہنے بی بی لٹدا کل ای اے تے دکان۔ نئیں نئیں، امرود بہت مہنگے دے رہیا یار۔ بہت مہنگے دے رہیا۔ بی بی جی، تسیں کھلوتے نا، کھلوتے اچھے نئیں لگدے، ایتھے آؤ، ایتھے بہوو۔ اک منٹ ٹھہرو ذرا، بہوو، بہوو، بہوو۔ اک منٹ بی بی جی، ٹھہرو ذرا۔ ہن بہوو۔ بس کر دے، تیرے نانکیاں چوں اینی صفائی کری جاندا۔ تسیں ماڑا جیہا نال نوں ہووو ذرا۔ ایدھر نوں میں کہیا۔ دکان ترن لگنی بہندے سار ای۔ بابا جی، نال نوں تے ہووو ذرا۔ بی بی جی، آہ ویکھو، ایہہ میں تازہ، ایہہ وی کھاؤ بھا جی، تہاڈا ہتھ لگ گیا، تسیں کھانا۔ بی بی جی، آہ گھیا کدو آ۔ ایہہ کی بھا؟ ایہہ تہانوں 100 روپے کلو، نئیں نئیں، مونہوں نکل گیا، 150 روپے کلو لبھ جائے گا۔ 150 روپے کلو؟ جی، جی۔ صحیح ریٹ لا یار۔ ہائے، املی، اسیں ایہہ لے تے جائیے، پر چکاں گے کیویں؟ ایہہ پتہ کی کرو، ایہدی رسی پا کے نا ٹرک مگر بنھ دیو، اوہ فیصل آباد توں جا کے کھول لیو۔ ایہی بھن ٹھنڈا ہوندا سی۔ ہاں، ٹھنڈا ہوندا۔ نالے میری صحت لئی ذرا ہیلدی اے ایہہ۔ تیری صحت تے کدی سیٹ ای نئیں ہونی۔ اچھا بی بی جی، اک ذاتی سوال تہانوں پچھ سکدا جی؟ ہاں جی بھا جی۔ ایہہ تہاڈے کی نیں ایہہ؟ ایہہ میرا بندہ جے۔ ایڈا گندا جے؟ اچھا، ہائے، تہاڈا کی ہو گیا؟ نہیں، نہیں، میں کہیا تہاڈا بندہ جے۔ ایہہ بھا جی، ساڈی لو میرج ہوئی سی۔ ایہہ تہاڈی پسند دی شادی آ؟ ہاں جی۔ ایسے لئی بربادی آ۔ کاہدی بربادی اے؟ ایہہ نہیں کہ دیکھو نا، لوکاں لئی بربادی آ، تہاڈی دوواں دی شادی آ۔ اللہ دیا بندیا، اسیں دوویں پڑھدے ہوندے سی جدوں ساڈی آپس چ انڈرسٹینڈنگ ہوئی۔ اچھا، اچھا، دل چ پڑھدے سی؟ ہاں، کتھے پڑھدے سی تسیں؟ اوئے، کالج دے وچ پڑھدے سی۔ ہاں۔ اوہ، نہیں، نہیں، تہاڈا فیس تے کالج والا ای لگدا۔ اصل چ ساڈی پہلی ملاقات ہوئی سی سٹاف روم چ۔ بس سٹاف روم چ؟ اوئے، سٹاف روم ہوندا کالج دے اندر۔ اوہ سٹاف ہوندا جی۔ نہیں، نہیں، سٹاف روم وی ہوندا جتھے بہہ کے لڑکیاں تے لڑکے اپنے نا اوہ سائنس دے مطابق سٹڈی کردے۔ بس اوتھے ساڈی ملاقات ہوئی اے، میرے چ وجی، میں ایہہ چ وجا۔ انھے سی دونیں تسیں؟ اللہ رحم۔ اوئے، نہیں، میں بچ کاہتے کی موٹر سائیکل تے آ رہے سی؟ میں اپنا یعنی کہ پڑھائی کردا جا رہیا سی، اودھروں پڑھائی کردی آ رہی سی۔ اصل جی جدوں وی تسیں پڑھائی کرنی نا، رات نوں بتی بند کر کے کرنی اے۔ اوئے، اوہ پڑھائی نہیں اوئے، کالج والی پڑھائی۔ اچھا، اوہ پڑھائی۔ ہاں۔ میں کہیا شاید اک پڑھائی اوہ وی بہت چلدی نا، وی اینج کر کے پھوک ماری تے اگلا بندہ ایداں دا ہو گیا۔ او یار، تینوں ہر گل پٹھی کاہتوں سمجھ چ آؤندی اے؟ بھا جی، ایہہ بڑے خوبصورت ہوندے سن۔ انج پنک کلر تے اک اک ناڑ نظر آندی سی۔ بیماری دی وجہ نال۔ بیماری دی وجہ توں۔ ہاں، نہیں، نہیں، اوہ میڈم کہندے پنک کلر تے ہن بیڑا غرق گیا کہ اصل دے وچ نا صبح دو تن واری میرے کول نرنے کالجے کافی پی ہوئی۔ کافی پی لئی، اوہ لڑ گئی ایہناں نوں۔ اوہدا لڑنا ای بندا ہونا، ہتھیں پے گئی ہونی تہاڈے۔ ہاں۔ وی توں کیوں پین ڈیا، مینوں ایہہ دس۔ یار جے کافی بن ای گئی آ، توں کاہدے لئی پین ڈیا؟ یار، اوہدے نال ٹائیفائیڈ بخار ہو گیا، ہاں۔ مڑ کے رنگ چینج ہونا ہو گیا۔ اوہ ساری گلابیت جیہڑی سی نا، اوہ کافی چ چلی گئی۔ پنکش گلابیت؟ ہاں، گلابیت رڑھ گئی نا۔ بڑا گلابی رنگ سی میرا، بڑا پنک کلر سی میرا۔ پنک؟ بیمار تلے تاں سبزیاں اسیں تازہ تازہ کھانیاں شروع کیتیاں وا۔ ڈاکٹراں نے کہیا وا کہ سبزی پٹنی اے تے کھا لینی۔ بھا جی، میں دسدا، تسیں چنگا کردے تازیاں سبزیاں کھاندے، تازیاں سبزیاں کھانیاں چاہیدیاں۔ ہاں جی، ہاں جی۔ ایہدے نال صحت وی اچھی بندی۔ تدے تاں شروع کیتیاں بھا جی۔ ہاں، نہیں، نہیں، تہاڈے منہ توں وی لگ رہیا کہ مہینہ پرانیاں سبزیاں کھاندے آ تسیں۔ ہائے ہائے، بھائی، ہو کی گیا تینوں؟ اوہ بی بی اکثر سٹوراں چ لگیاں ہوندیاں نا۔ نا، نا، ہاں۔ ایہہ تے فریش جوس ویچدے نیں؟ ایہناں، ہیں؟ نہیں۔ ہاں جی۔ ایہہ روٹین سی ایہناں دی، دو ٹائم پینا فریش جوس۔ کہ کس ہاسپٹل چ داخل سی ایہہ؟ اللہ رحم کرے، کی ہو گیا؟ ماشاءاللہ کھاندے پیندے گھر دے آں اسیں۔ بھا جی، ہو کی گیا تہانوں؟ آہ ہن تھوڑے دن ہوئے آ، جم وی چھڈ دتی۔ ہاں۔ چنگا کیتا بھائی، جدوں فیس نہیں دتی جانی، چھڈنا ای چنگا۔ اوہ بیماری دی وجہ توں۔ اچھا، میں کہیا نہیں تاں مڑ کے اگلا بے عزت کر کے کڈھ دین، فائدہ۔ یار، سانوں سبزی لیا کے دے تازی توڑ کے۔ تے بھا جی، ایہہ سبزی لائی آ، ہور میں سینڈل لائے آ تے یار، ایہہ نال تاں ساڈا بن جانا وا رائتا۔ ہاں۔ کالی مرچ دا۔ اچھا، تے اوہ امرود لے لو، فیر اوہ چ آلو پا لو۔ پالک وی نہیں ہیگی، ساگ وی نہیں ہیگا۔ او بی بی، بے موسمیاں شیواں منگی جاندی ایں، کتے عقل کھولو، اکھاں بند کیتیاں۔ بڑے مان زور نال رکے سی ایتھے کہ چلو نالے ساہ لے لاں گے، نالے کوئی سبزی تازہ لے لاں گے۔ نہیں، ایتھے کاہدے لئی رک گئے؟ چین لتھ گئی سی موٹر سائیکل دی؟ یار بھا جی، اوہ بھنڈی آ، بھنڈی آ۔ دیکھو، اک منٹ ٹھہرو ذرا، آہ ویکھو، آہ دیکھو، ہری کچور بھنڈی آ۔ نو، نو یار، ساڈے چ نہیں کھاندے بھنڈی۔ ہاں جی۔ کلچ کلچ کردیاں بھنڈی۔ جانو دے بھنڈی کڈی، آئے ہائے۔ ہاں، اک منٹ، نالے تے ہتھوڑا دے دئیے تہانوں؟ ہتھوڑا دے دئیے۔ ہاں، پولیاں کر کر پکا لیو۔ نہیں، نہیں۔ او بی بی، آہ دیکھ، ایڈی اچھی بھنڈی اے۔ اوئے، آئٹماں نہ کر، اسیں نہیں پکاؤنیاں۔ بھائی، توں تے لٹن بیٹھا ایتھے، لٹیرا جیہا۔ ہاں۔ لٹن بی بی کی، تیرا رانی ہار لاہ لیا، میں لٹن بیٹھا۔ بھنڈیاں اسیں سر چ مارنیاں، پیاز ای ہے نہیں میرے کول۔ او بھائی، میری گل سن لے، پیاز فیصل آباد نہیں ملدا کتے۔ تے بھائی، پیاز دے سر تے دکان ہوندی اے، مصالحہ تے اوہدا بندا اے۔ اوئے، دکان تاں اللہ دے سر تے آ، دیکھ تاں سہی دکان دا حال۔ دس، نھیری بدل آ جائے تے کی ایہنے وی رڑھ جانا وچ؟ ہور۔ او کی ہو گیا، فلڈ آ گیا بی بی، رڑھ جانا میں۔ جدوں لوکاں دے مینہ پیندا، دکان سانبھدے آ، بانس سانبھدا سب توں پہلوں۔ بانس سانبھدا پھردا۔ او بھراوا، میری دکان آ، میری روزی روٹی، تسیں کل ای بی بی جی ایداں کیہڑی روزی روٹی آ ایہہ؟ ہاں، تسیں ایداں نہ کرو۔ اوہ دسو ہن کنیاں تولاں میں؟ لے تولاں۔ او نہیں، نہیں، بھنڈی کھانی نہیں یار۔ میری نہیں سمجھ آئی کوئی چیز۔ پالک لیا دے سانوں کتے جیہڑے۔ ایویں ای کہی جاندا، رک جا، رک جا، ایتھے رک جا، رک جا۔ لو رک جاؤ۔ سبزیاں پوریاں نہیں، آئٹم پوری کوئی نہیں ایتھے۔ میں کہیا ایتھوں رک کے تازہ سبزیاں لے لینے آں۔ تے بھا جی تازہ ای اے، کیہڑا بھٹو دے دور دی آ؟ آہ ہن میں توڑ کے لیایا۔ بھا جی سبزی ہے ای کوئی نہیں تہاڈے کول۔ اوئے آہ سبزی آ، ایہہ کی میں بمب رکھے آ؟ ایہہ وی سیبے والے بمب آ ایہہ۔ یار اگر گاجراں دا جوس کتوں مل جائے نا۔ ہاں۔ ٹائم تاں ہویا میرا۔ تے اوہ ایہناں واسطے نا اک گلاس بنوا کے منگوا دے ذرا بھائی۔ جاؤ بنوا کے لیاؤ، اسیں تہاڈی کیونکہ ایہناں the time ہو گیا ہن نا۔ آہ مسیتے اعلان کرا دو بھئی ہو گیا ٹائم، چلیے اللہ دی سپرد۔ اوہ میں کہیا، اوہ جوس the time ہو گیا وا۔ اچھا، جوس دا کہن ڈئے۔ آ کسے منڈے نوں بھیج کے نا جوس تے گاجر دا منگوا دو۔ بی بی، ایہنوں گاجر دا جوس نہ پلا۔ کاہدے لئی؟ ایہنوں بتاؤآں دی یخنی پلا۔ اوئے، کیسی تیری بے فکر جیہی دکان آ اوئے۔ ہاں۔ او بھائی، میری دکان چ کاہدے لئی نقص کڈھن ڈیا توں؟ اللہ معافی دیوے۔ ایس روڈ تے جگہ نہیں لبھدی۔ ایہہ واحد دکان آ، بندہ ایدھروں وی کہہ سکدا، بھائی اودھروں دی آئیں اوئے۔ ہاں۔ کیسی دکان دیکھ توں، کنی کھلی دکان لئی پھردا۔ ہر پاسے دھیان پین ڈیا دکان چ۔ او چنگی گل آ، گاہکاں نوں پتا لگدا کی کی لایا وا۔ اسیں کوئی دو نمبر کم، بی بی جی، اسیں کیہڑا دو نمبر کم کردے؟ اوہ دوروں اسیں ایہی سمجھیا سی کوئی بچہ رکھ کے بیٹھا ہونا، ایہنوں کوئی 100-50 دے کے جاواں گے۔ سانوں کی پتا سبزی لے کے بیٹھا۔ ککھ وی نہیں ہیگا۔ تسیں مینوں کی 100 دینا؟ تیلاں دا تیل پوا کے آپ ایتھے آئے تسیں۔ بھائی، دکان دا تاں دیکھ یار توں، کی سسٹم آ یار۔ او دکان بھائی، کی ہو گیا دکان؟ او بھائی، میری روزی روٹی، کی کرن ڈیا؟ کیہڑی روزی روٹی؟ فٹے مونہہ تیرا، لے دکان تاں دیکھ توں۔ لوکی سیلنگ لاؤندے نیں، پتے لائے۔ تے بھاویں بکریاں آ کے کھا جان۔ ہور۔ او بی بی جی، کی ہو گیا تہانوں؟ بکریاں کیوں کھا جان؟ میں ایتھے ای ہندا واں۔ اوئے ایتھے ای رہنا توں، ہور توں اندراں چ بہن والا نیانا وا؟ تسیں بکریاں دی گل کرن ڈئے، میں تے ایتھے کتا نہیں وڑن دتا۔ او بس اسیں اوہ دوروں دیکھیا، سانوں کتا بیٹھا لگا تے اسیں چھچھڑا سٹن آئے سی۔ کیہدی گل کرن ڈئے بھا جی؟ یار، ایہہ دکان کیہڑی آ یار، دس۔ ایہہ جدوں پردہ فولڈ کردا، میں ڈنڈا تھلے ایداں گھماؤن ڈیا ہندا۔ او یار، کسے دی نا غربت دا مذاق نہیں اڑائی دا۔ او توں غربت ساری دی ساری لے کے بیٹھا ایتھے۔ تسیں سبزی دسو، حکم کرو، میں تہانوں ہنے شاپر بھر دینا۔ او فٹے مونہہ، پہلوں دکان دا دیکھ لے، ہر محلے چ دھپ آؤن ڈئی تیری دکان چ۔ ہور؟ پرچھاواں ای پرچھاواں نرا۔ بھائی، میری گل سن، توں دکان نوں چار دیواری کیوں نہیں کرا لیندا؟ بی بی، چار دیواری کر کے مڑ کے میں کھوہ جیہا بن جانا، وچ بہہ کے سبزی ویچوں گا؟ او باہر اڈا رکھیں، آپ دکان دے موہرے بیٹھیں۔ باہر میں روڈ تے رکھ لاں، تے ٹرک والا آوے، مینوں بٹھا کے جھال تے لے جاوے۔ او نہیں، ایداں نہیں ہوندی۔ شہراں چ کدی دکاناں نہیں دیکھیاں توں؟ او اسیں شہراں نوں جائی دا نہیں، اوتھے کھپ خانہ ای بہت آ، دھواں آلودگی بہت آ۔ ایتھے اسیں بیٹھے آں، تازہ ہوا آ رہی، تازے گاہک آ رہے آ، تسیں پتا نہیں کدھروں آ گئے۔ ویرے، ایتھے ہر شے تازہ ای آؤنی آ۔ ہاں۔ شے بند ای کوئی نہیں۔ ہر شے تاں تازہ آؤنی، پر گاہک نہیں تازہ آؤن ڈیا۔ اللہ معافی دے، ہوا تاں تازہ آؤن ڈئی ہونی تینوں۔ اچھا بھائی، مینوں ایہہ دسو، اچار نوں کدی الی لگی دیکھی اے؟ دیکھی بھائی۔ تہانوں وی لگی، ایہہ نہیں کدی ویکھی؟ بھائی، کی ہو گیا میرے بندے نوں؟ میرے مونہہ تے کہی جانا توں الی لگی۔ نہیں بی جی۔ یکدم ویگن رکے، سواری لے جاندی اے۔ لے جاندی۔ میرے مگروں وی لے جا۔ اور تسیں پتا کی کرو، ہن دسو، حلوہ کدو کنا تولاں، گھیا کدو کنا تولاں، امرود کداں تولاں، بھنڈی کداں تولاں، لہسن کنا لینا؟ نہیں نہیں بھا جی، تسیں اس طرح کرو۔ جی بھائی جان۔ رہن دے، جد ہے ای کوئی شے نہیں۔ میری تے کوئی سمجھ نہیں آؤن ڈئی۔ ایہہ بندہ ای نہیں میری سمجھ چ آیا۔ او تسیں مینوں پکاؤنا کہ سبزی نوں پکاؤنا؟ بندہ سمجھ نہیں آیا۔ یار، مینوں سمجھ نہیں لگی، ہن اسیں ایں نوں جانا ہووے، تیری دکان وچوں لنگھ کے چل جائیے؟ او پر حق ہاں، ایں دی کاہلی لنگھنا، سائیڈ توں دی لنگھ جا بھراوا۔ اودھر کیہڑا پیپ پین ڈئے؟ دس۔ او بی بی، توں ای کچھ لے لا۔ ایہدے نال ٹر پئی ایں، تیری وی عقل ماری گئی اے۔ نہ کدی سبزی سواد دی کھادی، نہ کدی سبزی تے کھا لو سواد دی۔ بھائی، تیری تے دکان دی ڈیکوریشن ای نہیں ہیگی۔ بی بی، ہن باہر سٹیچو لے دیواں، اک نے کدو پھڑیا، اک نے کریلا پھڑیا، دو امرود کھان ڈئے ایں کر کے۔ اوئے سبزی دی دکان سادہ ای ہونی۔ یار، ایہہ کیہڑی مسہری ورگی دکان آ تیری، ہاں، جیہدی چار دیواری کوئی نہیں ہیگی؟ دس، جدھروں مرضی آ جاوے کوئی اندر۔ شاباش۔ مینوں تاں حیرانگی آؤن ڈئی آ۔ بھائی، تازہ کدو لیا کے دے توڑ کے۔ بی بی، ایہناں دے کیہڑا دھولے آ گئے، ایہہ وی تازہ ای آ۔ ہلے 15 منٹ ہوئے چھابا بھریا۔ اوئے، اوہ دیکھو نا، ساریاں دیاں آپس چ گنجلاں جیہیاں پئیاں وا۔ ہاں، جا تازے لیا کے دے۔ سلوک نال رہندے آ، تہاڈا ای نہیں سلوک ہیگا۔ توں ساڈا ماما نہ بن، اوتھے تازہ لیا کے دے۔ تازہ توڑ کے لیا۔ او تے آہ رکھ لو، ایہہ کیہڑا تے ڈھڈ چ فوڑا بن جانا۔ اسیں لینے آ۔ دیکھ نا یار، نہ اوہناں دے آپس چ رنگ ملدے، نہ چہرے ملدے، اوہناں دا کی فائدہ سانوں یار؟ تہاڈے دوواں دے نہ رنگ ملدے، نہ چہرے ملدے، میں کچھ کہیا؟ او یار، اوہ ساڈے تاں آخر دماغ تاں ملدے نا، اوہناں دے تاں آپس چ ڈنڈیاں نہیں رلدیاں۔ ڈنڈیاں نہیں رلدیاں، توں وی کڈھنی شے کڈھنی ڈنڈی نال۔ تازہ لیا، دیکھ نا، سارے آہ نشان لگے ہوئے آ، سُنڈیاں لگیاں وا۔ جا میرا بھرا، تازہ لیا کے۔ آہ نشان لگے، نال تینوں میں کوئی کریم دے دینا، سون لگیاں لائی جائیو ایہناں تے، داغ نشان وی ہٹ جان گے۔ آہ پچھے ساری تیری اپنی جگہ نہیں؟ اپنی جگہ۔ لے آ توں تازہ لے آ۔ تہاڈی دعا نال ساری جگہ اپنی۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ آہ کنے کلو دا وٹا وا؟ بھا جی، 2 کلو دا۔ اینا ای لے آ جا کے۔ ہاں۔ 2 کلو لے آ۔ 2 کلو لے آ۔ لے ہنے لے آ۔ آہ لے جا نال، تول کے چ پا لیائیں۔ تے ایہہ چ ای پا کے لیاؤنے سی، ہور میں نیفے چ پا کے لیاؤنے سی۔ لے آؤنا میں ہن۔ اچھا، گل سن۔ جلدی آ جا بھائی، جلدی۔ آہ وی لے جا، ایہہ چ دھو وی لیائیں اوہناں نوں نال ای اوتھوں مٹی توں۔ ہاں۔ تے بالٹی لائی میں؟ بالٹی دے وچ دھو کے لیائیں نا، گھر فیر دھونے نہ پین سانوں۔ دھو کے لیاواں؟ آہو، دھو۔ لے آؤنا، لے آؤنا۔ ہور تاں نہیں کوئی شے چاہیدی، کوئی امرود مراد چاہیدے تاں دس۔ نہیں، بس۔ نہیں نہیں، صرف آہی کدو 2 کلو لیا، اسیں جانا یار، ٹائم بہت ہوئی جاندا۔ بیٹھے اسیں انتظار کر رہے، جلدی آ جا۔ ہاں جی، کیہدا انتظار کر رہے؟ بھائی، تیرا انتظار کر رہے آں۔ تے میں تے تہاڈے کول ای آں، حکم کرو۔ میں کہیا کدو تے توڑ لیا۔ اوہ تاں میں کدوں دے توڑ لیاؤنے سی، تسیں چپ کرو تے میں جاواں۔ اچھا بھائی، جا۔ بھا جی، تسیں دکان دا ذرا خیال رکھیو۔ روندی آ دکان تیری۔ نہیں نہیں، میں کہندا کوئی گاہک آوے نا تے اوہناں ذرا پیار کرنا وا۔ پیار ای کرن ڈیا، دکان ہے ای پیار والی آ۔ ہر بندہ آن کے اندر بہہ جانا، ایتھے کیہڑا کسے نے پچھنا بھائی اندر وڑاں یا نہ وڑاں۔ اچھا، چل جان دے نا ہن۔ جا لے آ میرا بھرا۔ لے وی گاہک وی آ تے آہ وی تازہ توڑے، ایہہ نواں ای کم۔ شاپر فٹافٹ۔ املی جلدی کر لے، امرود وی پا لے، جلدی کر لے۔ اوہنے آ جانا ای، چھیتی کر لے۔ چھیتی کر لے، چھیتی کر لے۔ چل، چل، چل۔ موٹر سائیکل سٹارٹ کر، موٹر سائیکل سٹارٹ کر، موٹر سائیکل جلدی کر۔ اوئے، اوہ چھری اوتھے ای رہ گئی۔ میں ذرا چھری لے آواں، تہاڈا بھلا ہو جائے۔ چھری دکان چ ای رہ گئی۔ ہاں، ہاں، آ جانا اوہنے، آ جانا، جلدی کر لے۔ چھیتی کر لے، ڈگ چلا ای۔ بہواں۔ اگوں بھاویں گھیا ڈِگ جے۔ چل، چل، چل۔ ریڑھ لے، ریڑھ لے، ریڑھ لے، ریڑھ لے، ریڑھ لے۔ ریڑھ لے۔ او کدھر اے اوئے؟ ریڑھ، ریڑھ جلدی، آ گئے، آ گئے۔ او بھیڑا، او تہاڈے کدو توڑیا تہاڈی۔